السلام علیکم جی ماڑیو بھنو تے ماڑیو بھراو، امید کرنے ہاں سارے ٹھیک ٹھاک ہو سو تے اللہ تعالیٰ نے فضل و ایمان وچ ہو سو۔ میں تے ماڑا بھرا اپنا نکاح ساجد دوئے جینے جناب دی لکڑیاں کپڑے دے تے اتھے لکڑیاں کپساں پتھر کپساں بکریاں گھر میں ترے چار رکھیاں اس وی رکھیاں تے اساں ڈیلی نا کم ہے، ڈیلی چھنے ہاں، کوئی لکڑیاں نہیں جانے ہاں، کوئی پتھر ہی نہیں جانے ہاں، دوئے بھرا کٹھے ہاں کپڑے ہاں۔ تو میں چلو تساں کی ویڈیو دسی جوڑا بارش بھی لگی ہے کر رہے ہاں، ہاں ساجی صاحب تساں کوئی آکھنے جے میں بارش بھی لگی ہوئی ہے نکی نکی دسا ہے جلا پتھر کپیے نا، ہاں بالکل ٹھنڈے بھی ہوئی ہے، یہی گل تکو ساجی صاحب چیلا کس طرح پلیٹے آیا تے باقی اساں جنگلا وچ ہیں تساں یہ بھی تکی سکنے ہو سارا تاں انشاءاللہ تساں کی ویڈیو بھی زبردست پیش کرساں تاں چھو اساں نال ہوں تساں